السلام علیکم۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ امید ہے سارے خیریت نال ہووو گے۔ تے کجھ بندہ نا، ہر اک دوست، وہ پتہ ہے گانا وی ہے، ہر اک یار کمینہ ہوتا ہے، لیکن میں ہر ایک فرینڈ کمینہ ہوتا ہے۔ سوری۔ تے اوہ ضروری نہیں ہے سارے ہی ہون، کوئی وچوں اک نہ اک تے ہوندا ہی ہے۔ تے مرزا صاحب نوں کہیا، مرزا صاحب، ساڈے واسطے جیہڑا نا تسی پیٹیز لے آیو، تے پیٹیز لے آئے نیں۔ تے چاہ اساں ہجے منگوانی سی، آئے نیں تے ایہہ رکھ کے پلیٹ چ تے اپنی شارٹ ویڈیو بنا کے تے آپوں کھان وی لگ پئے نیں۔ تے اگوں فیر میں آکھیا، چاہ تے اساں ہجے منگوائی نہیں۔ اوہنے آکھیا، میری شارٹ ویڈیو بن گئی، تہاڈی چاہ آوے یا نہ آوے۔ ویکھیا جے، تہاڈی چاہ آوے یا نہ آوے، میری شارٹ ویڈیو بن گئی۔ شارٹ ویڈیو بنا کے اپلوڈ کر چھڑی ہے جناب نے، تے اساں فیر جناب کوک منگا لئی ہے کہ اسی ہن کوک نال ہی کھا پی لئی۔ کیوں جی مون بھائی؟ تساں اپنی ریڈ بل منگوائی۔ تو اپنے واسطے اک ریڈ بل لے کے آئے ہیں۔ جے چھٹی ہو جائے نا، یعنی کہ ہالیڈیز تے آئے نیں، اللہ پاک ایہناں نوں اپنی امان چ رکھے۔ پاکستان ہن ایہناں دا خرچہ وی پورا ہووے، گھٹے نہ ہے۔ صرف اک ریڈ بل۔ یار، ویسے بندے نوں نا جھاکا تے آؤندا ہی ہے، شرم تے آؤندی یار، ہن اینے دوست۔ ادھی میری، ادھی بھائی مون دی۔ اچھا، ٹھیکہ یعنی کہ پہلاں تساں کر لیا ہے۔ چلو جی۔ پیسہ، میں بھائی 5 منٹ میں دینا ایہنوں۔ پیسہ بڑا مون بٹ، کنا پیسہ چاہیدا؟ گل کر یار۔ آہندا یار، کدھروں پیسے لیا؟ چلیا پیسہ بڑا ساڈا۔ یوٹیوب تے چینل ہے۔ ہاں، 180 ڈالر پئے نیں۔ ہاں۔ کوئی مسئلہ ہی نہیں ہے۔ او یار، نہیں دسی دا۔ اچھا۔ ہاں۔ نہیں، یوٹیوب والے کہندے نیں، پیسے شو کراندے نیں اپنے۔ لو جی، پیٹیز بڑے مزے دے نیں، پاکستانی پیٹیز تے تہانوں پتہ ہے فیر۔ ہیں جی، میں نا مرزا صاحب جدوں دبئی ساں نا تے اوہ ایمریٹس دا پمپ آؤندا ہے، جدوں دبئی توں ابوظہبی ول جاندے ہو نا، رائٹ۔ ہاں جی۔ لاسٹ۔ پہلا پمپ جیہڑا۔ اوتھے فیورٹ چیز، اوتھے میرا سٹاپ جیہڑا سی اوہ لازم سی۔ اک اوتھے کارڈیمم، ٹھیک ہے، تے نال اوتھے میں نا مشروم پف یا پائی جیہڑی ہے نا، مشروم پائی، اوہ لازمی لینی ہوندی سی۔ اوہ فلپینی بناندے سن، بہت مزے دی۔ تے فیر اوتھے جیہڑی ہے نا، شرمپس بریانی۔ شرمپس؟ ہاں۔ اوہ جھینگا مچھی؟ ہاں، اوہدی بریانی جیہڑی اندر اوہ پچھے اوہ فوڈ تھوڑے نا، ایہہ شرمپ ہن کئیاں بندیاں نوں نہیں پتہ، ہر کوئی میرے ہار پڑھیا لکھیا تے نہیں نا ہے، کجھ ہوندے وچارے سمپل جیہے سادے جیہے بندے، تہاڈے ہار دے، بھائی مون دے ہار دے۔ جھینگا مچھی دی بریانی۔ جی۔ واہ۔ تو یہ بھائی مون اب سوچ رہے ہیں کہ کسی طریقے سے کیمرہ آف ہو اور میں پیٹیز پکڑوں۔ چلو بند کر دو جی۔ چھوٹا سا کلپ جیہڑا ہے نا، اوہ پہلے کل دا وے، تے اج میں فیر کیا سوچیا کہ ولاگ بنا ہی لاں، تھوڑی جیہی ایڈ کر کے تے چلو ویڈیو اپلوڈ کریے۔ تے میرا بیٹا عالم علی سکول جانا شروع کر دتا اوہنے، تے ہن ہی ٹیوشن توں آیا وے۔ تے کیا کر رہے ہو؟ کیا کر رہے ہو؟ سائیکل جوڑ رہے ہو؟ چین جوڑ رہے ہو؟ مام علی، آپ کیا کر رہے ہو ساتھ؟ ادھر دیکھو، ہاں، کیٹی ہے سر میں؟ تو پھر کیوں یہ چنکارے؟ کیٹی ہے؟ ہے؟ ختم ہو گئی ہے۔ پہلے ہے تھی؟ نہیں، پہلے بھی کوئی نہیں تھی۔ بال صحیح کیا کرو نا، بال صحیح سیٹ کرو اپنے۔ مام علی، آپ بھی بال سیٹ کرو، بال صحیح ایسے پف بناؤ جی۔ بچوں کی سائیکل ہو گیا خراب۔ اوئے، چین چڑھ گیا، صحیح کر لیا؟ ابھی ہو رہا ہے، شاباش کرو، ہو جائے گی صحیح۔ Very good. اور یہ رہے جی میرے طوطے، آسٹریلین بریڈ ہے۔ ایہہ نہیں مینوں پتہ ہن کیہڑے نیں، کی حساب ہے، کیونکہ میرے ماموں آئے سن تے اوہ لے کے دے گئے نیں۔ اوہناں نوں بچپن توں ہی بڑا شوق سی۔ ایہہ میرا فیورٹ ہے جی۔ جی بیٹا۔ اوپر ہے۔ اور ایہہ ساڈا گراج اے۔ لو پھر میں جا رہا ہوں، ہیں؟ Bye bye. اچھا، میں نا تہانوں اک چیز دسدا، ایہہ جیہڑیاں کھجوراں لگیاں نیں نا، ایہہ اسی گھر اپنے گڈلیاں لائیاں سی تے ایہہ کھجوراں جیہڑیاں نیں نا، اوہ اج ایہہ پودا بن گئیاں نیں۔ آؤ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ جی میرا بیٹا آ گیا ٹیوشن سے، ہاشم علی بٹ۔ کیا حال ہے؟ سلام لو۔ اوئے، اداس ہو گئے تھے، مس کر رہے تھے؟ ابا کا ولاگ بن رہا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہوں۔ او ادھر تو آؤ، کیمرے کی آنکھ میں آنکھ تو ڈالو۔ کیا حال ہے آپ کا؟ ٹھیک ہوں۔ آپ کہاں پہ جا رہے ہیں؟ ہیلو۔ ہیں؟ آپ کہاں پہ جا رہے ہیں؟ میں یار آفس جا رہا ہوں، محمد ولی۔ آفس؟ مجھے لگا ہاں جی۔ وہاں پہ دوبارہ سے رہنے جا رہے ہیں۔ رہنے جا رہے ہیں۔ جہاں پہ پہلے گئے تھے نا۔ جہاں پہ پہلے گئے تھے، میں اور آپ دبئی میں تھے، پتہ ہے نا؟ One, to. ایک میں بڑا بھی کھا رہا تھا ممی۔ ہاں جی ولی، کیسی رہی پڑھائی؟ ولی یار، آپ سے تو بڑا آپ کا بیگ ہے، بیگ دکھاؤ، دوسری طرف منہ کرو۔ او یار ولی، بیگ نظر آ رہا ہے، آپ نظر ہی نہیں آ رہے۔ ہاں جی۔ آج مار نہیں تھی پڑی آپ کو؟ اوئے، گندا، گندا۔ وعلیکم السلام۔ راجے سناؤ، ٹھیک ہو؟ لو جی، ایہہ میرا دوست اے، ایہدا ناں اے کاکا، تے اج وی ایہہ کاکا ای لگدا اے، ٹھیک اے نا؟ کیونکہ ایہہ اج توں 15-20 سال پہلاں وی ایڈا ای سی تے اج وی ایڈا ای اے، کیونکہ ایہنوں کسے آکھیا سی مرد دی اک گل ہوندی اے، تے ایہنے آکھیا توں جا میں ایتھے کھلونا، ایہہ اودوں دا اوتھے ای کھلوتے آ، وڈا نہیں ہویا۔ انج گل اے کہ نہیں؟ کاکا جی دسو ذرا ساریاں نوں، اسی جدوں مچھیاں پھڑن جاندے ساں۔ بڑا مزہ آوندا سی۔ ذرا زور نال کہ۔ بڑا مزہ آوندا سی، بھا وی ساڈے نال مچھیاں پھڑدے سن۔ اچھا، اسی مچھلیاں پھڑن جاندے ساں، مچھلیاں ہوندیاں سن چھوٹیاں چھوٹیاں، بڑی کوئی وڈی مچھلی ہونی تے ایڈی کر مچھلی اساں پھڑنی، نان ٹکی اساں لے جانی جناب، میں تے کاکا تے شانی۔ تے میں باہر جیہڑا انہاں نے نا ٹویا کڈھنا، گڑھا سا بنانا، اس میں پانی ڈال دینا، انہوں نے مچھلیاں پکڑنی چھوٹی چھوٹی ایسے ہاتھوں کے ساتھ، تو انہوں نے میری طرف پھینکنی، میں نے وہ پکڑ کے تو وہ گڑھے میں ڈال لینی۔ تو میں اس کی جو ہے نا وہ چوکیداری کرتا ہوتا تھا۔ دو چار دفعہ تو انہوں نے مطلب ایسے پکڑی۔ تو ایک دفعہ غصے میں تھا تو مجھے کہتا، کوئی نہیں، اساں نہیں ہن روز اساں چھپڑ چ وڑنا اے، اج تہاڈی واری اے، تساں ای وڑنا اے، اج تساں مچھی پھڑنی۔ کیوں جی کاکا جی؟ یہی گل۔ کاکا جی، کنی پرانی گل اے؟ بہت چر ہو گیا کہ۔ ہو گئے نیں کوئی 22-23 سال، ہے نا؟ جی۔ کاکے ہوراں دی عمر کنی اے؟ کاکا، کنی عمر ای؟ 34 سال۔ 34 سال۔ میرے سے، میرے جیڈا ای اے فیر کاکا توں کہ۔ 34 سال۔ میری وی 87 دی اے، کاکا وی آ۔ 34 سال۔ 34 years old. He is youngest guy. You still quite young. ایہدا مطلب اے کہ توں ہجے وی فٹ ایں۔ تے بہت سدھیاں نوں ویکھن وی آئے سن رشتے۔ رشتے والے وی آئے سن؟ اللہ دی قسم۔ کدوں؟ تے اوہ کہندے نیں سوچ کے دساں گے۔ ایہہ تے نا زیادتی کیتی اے۔ سٹاپ کرو۔ شکر کرو۔ لو جی، خوش رہو، آباد رہو۔ میرا چھوٹا جیہا کلپ جیہڑا اوہ تیار ہو گیا تے میں ہن اوہنوں تہاڈے نال شیئر کرنا۔ تے کوئی ایکچولی کجھ گرمی نے مت ماری اے، کجھ واپڈا آلیاں نے تنگ کیتے آ، کجھ گیس آلیاں نے تنگ کیتے آ۔ تے اس وجہ توں جیہڑا نا، نہ بندہ فریش ہوندا اے تے نہ ای ٹائم ملدا اے۔ لیٹ اٹھی دا اے، سارا شیڈول ای بالکل ڈسٹرب ہویا ہوندا اے۔ تے دعا کریا کرو اللہ پاک سانوں وی خوش آباد رکھن تے تسی وی خوش آباد رہو۔ تے جے میں کسے دی ویڈیو نہیں نا ویکھدا تے اللہ دے فضل نال میری وی نہیں کوئی ویہندا، مینوں پتہ اے۔ تے میں ویسے پچھلے کجھ عرصے توں سوچ رہیا ساں کہ میں ہن جیہڑا نا ایہہ گھٹ کراں کہ ساریاں نوں سپورٹ کرو تے فیر ای اوہناں سپورٹ کرنی اے، کیونکہ بلیو کرو کہ اینا ٹائم نہیں ہوندا۔ میں تھوڑا جیہا سیاسی جیہا بندہ، سوشل بندہ واں، تے اینا ٹائم نہیں ہوندا اے کہ بندہ ساریاں دی ویڈیو ویکھ سکے یا ایوری ڈے ویکھ سکے۔ اوہ فیر تمام سسٹر جیہڑیاں نیں، مطلب کوئی نہ کوئی کمنٹس پاس ہویا ہوندا ایسا کہ غصے دا اظہار ہوندا اے، تو اوہ بڑی فیل ہوندی اے چیز۔ تے سو ویکھ لو کنے دناں توں میں یوٹیوب تے مطلب اپنی ویڈیو وی نہیں سی اپلوڈ کیتی۔ تے کوشش کرنا واں کہ میں مطلب چینل نوں رن کردا رہواں، لیکن اج کل شیڈول بڑا بزی ہے۔ خیر، اللہ پاک تہانوں ساریاں نوں خوش آباد رکھے، خوش رہو، آباد رہو، بھائی نوں دعاواں چ یاد رکھو۔ رب راکھا۔